اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 8واں سپارہ اور 10واں رکوع۔ یا بنی آدم، اے اولادِ آدم، قد انزلنا، بے شک اسیں اتارے، علیکم، تہاڈے تے، لباسا یواری، لباس جیہڑا ڈھانپدا ہے، سوآتکم، تہاڈیاں شرمگاہواں نوں، و ریشا، اور باعث زینت وی ہے، و لباس التقویٰ، اور پرہیزگاری دا جیہڑا لباس ہے، ذلک خیر، اوہ سب توں بہتر ہے۔ ذلک، اور ایہہ لباس، یعنی کہ لباس، من آیات اللہ، اللہ تعالیٰ دیاں نشانیاں وچوں اک نشانی ہے۔ لعلہم، تاکہ اوہ، یذکرون، نصیحت قبول کرن۔ اتھے جیہڑا آکھیا نا اتاریا گیا، ایہہ مجازی طور تے استعمال ہویا، کیونکہ بارش ہوندی ہے، فصل ہوندی ہے، تے فیر فصل وچ کپاس وچ اسیں فیر اوہ سارا کجھ کرنے آں، لباس بندا۔ اس وجہ نال اتارنے دا جیہڑا لفظ استعمال ہویا۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں فیر، اے آدم دی اولاد، ایہہ جیہڑا لباس ہے نا، ایہہ اللہ تعالیٰ نے تہاڈے واسطے بنایا ہے اس وجہ نال تاکہ تسیں اپنیاں شرمگاہواں نوں ڈھانپ سکو، ایہہ زینت وی ہے، خوبصورتی وی ہے تہاڈے واسطے، اور تہاڈے جسم نوں ڈھانپنے واسطے۔ سب توں بہترین جیہڑا لباس ہے، اوہ تقویٰ دا ہے، پرہیزگاری دا لباس۔ اور اللہ تعالیٰ نے لباس نوں اللہ تعالیٰ دیاں نشانیاں چوں اک نشانی آکھیا۔ سمجھو اس گل نوں، جس طرح پچھے اسیں پڑھ کے آئے آں کہ جس طرح شیطان نے تہاڈے ماں باپ دا لباس اتروایا، ایہہ نہ ہووے تہاڈے وی لباس اتروا دے تہانوں گلاں چ لا کے۔ یا بنی آدم، اے اولادِ آدم، لا یفتننکم الشیطان، ایہہ نہ ہو کہ فتنے وچ مبتلا کر دے تہانوں شیطان۔ کما اخرج ابویکم، جس طرح تہاڈے ماں باپ نوں کڈھایا، من الجنۃ، جنت وچوں، یعنی حضرت آدم نوں تے حضرت حوا نوں، جیہڑا پچھلے رکوع وچ اسیں پڑھ کے آئے۔ ینزع، اور اتروا دتا، عنہما، انہاں توں، لباسہما، انہاں دا لباس، لیریہما، تاکہ دکھلا دے، سوآتہما، انہاں دے پردے دیاں جگہاں نوں۔ یعنی اس شیطان نے تہاڈے ماں باپ نوں بہلا پھسلا کے، وسوسے پا کے انہاں دیاں دلاں وچ، انہاں نوں دھوکا دے کے، قسماں کھا کے تے انہاں نوں آزمائش وچ مبتلا کیتا تے انہاں دے لباس نوں اتروایا، انہاں نوں جنت وچوں کڈھوایا۔ کنے؟ شیطان نے۔ انہاں دیاں پردے دیاں جگہاں نوں ظاہر کیتا۔ تے ایہہ نہ وے تہانوں وی اسے طرح دے فریب دے کے نا تہانوں وی جنت توں دور نہ کر دے اور تہانوں گمراہ نہ کر دے کہ تسیں وی فیر جنت وچ نہ جاؤ۔ انہ، بے شک اوہ، یراکم، دیکھدا تہانوں، ہو، اوہ وی، یعنی شیطان وی، و قبیلہ، اور اس دا کنبہ وی، من حیث، اتھوں، لا ترونہم، جتھوں تسیں نہیں اوہنوں دیکھ سکدے۔ یعنی ہر طریقے نال تہاڈے تے حملہ کردا ہے۔ کس طرح کر کے، ایہہ تے ہے ہی ہے، ایہہ تے انج ہو جائے گا۔ یعنی جس طرح دا انسان ہوندا ہے، اوہدی سوچ ہوندی ہے نا، اسے دے مطابق اس دے ذہن وچ وسوسے پاندا۔ انا، بے شک اسیں، جعلنا الشیاطین، بلا شبہ اسیں شیطاناں نوں بنایا، اولیاء، دوست، للذین لا یؤمنون، انہاں دا جیہڑے ایمان نہیں لے کے آندے۔ اللہ فرماندے، ایہہ شیاطین جیہڑے نیں نا، ایہہ انہاں دے دوست ہن جیہڑے ایمان نہیں لے کے آندے۔ و اذا فعلوا، اور جس وقت کردے نیں کوئی وی، فاحشۃ، بے حیائی دا کم، قالوا، تے آکھدے نیں، وجدنا علیہا آباءنا، آکھدے نیں، اسیں تے ایہی کجھ کردے آں جیہڑا اپنے باپ دادا نوں پایا، اوہ وی ایہی کجھ کردے۔ واللہ، اور اللہ نے، امرنا بہا، سانوں اس گل دا حکم دتا ہے۔ یعنی کوئی بے حیائی دا کم کردے نیں، کوئی غلط کم کردے نیں، حرام کم کردے نیں، تاں آکھدے، اسیں پہلے باپ دادا نوں وی ایہی کردیاں پایا، ایہہ سانوں اللہ نے حکم دتا، اسیں وی ایہی کرنا۔ ایہو جیہاں بندیاں نال، انہاں نال شیطان لگے، شیطان دے پچھے چلدے۔ قل، تسیں فرما دیو، ان اللہ، بے شک اللہ، لا یأمر، نہیں حکم دیندا، بالفحشاء، بے حیائیاں دا۔ اللہ دی ذات کدے بے حیائی دا حکم نہیں دیندا۔ یعنی اتنے جھوٹ بولدے نیں، اک تے کم بھیڑا کردے نیں، اپروں فیر بہتان وی لاندے نیں۔ اتقولون، کیا تسیں ایسی گل کردے ہو، علی اللہ، اللہ تعالیٰ تے، ما لا تعلمون، جیہڑی تہانوں پتہ ہی نہیں۔ ایسیاں گلاں، ایسے بہتان بنھدے ہو، اللہ دے بارے چ بہتان بنھنے باز نہیں آندے اور تہانوں کسے چیز دا علم ہی نہیں۔ قل، تسیں فرما دیو، یعنی نبی پاک نوں اللہ فرماندے، تسیں فرما دیو، امر ربی بالقسط، میرے رب نے مینوں عدل اور انصاف دا حکم دتا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے، تسیں انہاں نوں آکھو وی میرے رب نے جیہڑا مینوں حکم دتا ہے، اوہ عدل و انصاف۔ و اقیموا وجوہکم عند کل مسجد، اور اس گل دا کہ سدھا کراں اپنے چہرے قبلے دی طرف ہر نماز دے وقت۔ وادعوہ، اور عبادت کرو، مخلصین، خالص اس دی، لہ الدین، خالص اوہدے ہوندے آ اوہدی عبادت کرو، خالص اوہدے دین دے ہوندے آ، اس حال وچ کہ خالص کرنے والے ہو تسیں اوہدے واسطے عبادت۔ اس گل دا اللہ تعالیٰ نے حکم دتا ہے، یعنی سب توں پہلے عدل انصاف قائم کرنے گا، اور فیر دتا کہ تسی اپنے چہریاں نوں جیہڑا نا اوہ قبلے دی طرف کر لو ہر نماز دے وقت، خالص دی عبادت کرنے واسطے، دین واسطے خالص ہو کے۔ کما بدأکم تعودون، جس طرح تہانوں پہلے پیدا کیتے، اسے طرح دوبارہ تہانوں لوٹائے گا۔ اللہ دے سامنے جھک جاؤ، اللہ تعالیٰ تے ایمان لے آؤ، اوہدی صرف عبادت کرو۔ جس طرح ہن تہانوں اوہنے پہلی مرتبہ پیدا کیتا نا، اسے طرح دوبارہ مرنے توں بعد تہانوں اٹھائے گا، کیونکہ اوہ قیامت تے ایمان نہیں نا رکھدے، آخرت تے ایمان نہیں رکھدے کافر۔ تو فیر اللہ تعالیٰ فرماندے، بار بار اس چیز دا ذکر کردے کہ اللہ تعالیٰ دی ذات تہانوں پیدا کیتا نا، پہلی دفعہ پیدا کر لیا تے دوسری دفعہ پیدا کرنا کوئی مشکل نہیں۔ فریقا ہدی، اک گروہ ہے جنہوں اللہ تعالیٰ نے ہدایت دی، وفریقا حقت علیہم الضلالۃ، اور اک گروہ ہے جیہدے تے مقرر ہو گئی ہے گمراہی، یعنی اوہدے تے ثابت ہو گئی ہے گمراہی، یعنی اوہنے گمراہ ہی رہنا۔ انہم اتخذوا، انہاں نے بنا لیا، الشیاطین، شیطاناں نوں، اولیاء، اپنا دوست۔ یعنی اوہ جیہڑا جنہاں دے گمراہی ہو گئی ہے ثابت، انہاں نے جیہڑا شیطاناں نوں اپنا دوست، کہ اوہ شیطان دے پچھے چلے نیں، اوہ سدھے رستے ول آئے ہی نہیں، انہاں تے گمراہی مسلط کر دتی ہے، انہاں تے ثابت کر۔ من دون اللہ، اللہ تعالیٰ نوں چھوڑ کے، ویحسبون، اور اوہ خیال ایہہ کردے نیں، ہن تے گمراہ ہو گئے، شیطان دے پچھے لگ گئے، لیکن انہاں دا خیال ایہہ ہے کہ انہم مہتدون، اوہ تے ہدایت یافتہ نیں، اوہ تے سدھے راستے تے۔ سارے ہی ایہی سمجھدے نیں، جیہڑا جیہڑا جتھے جتھے آوا تے میں ہی صحیح ہاں، باقی سارے تے غلط ہے۔ فرقے وی ایہی سمجھدے نیں، اور فرقیاں وچ جیہڑا جیہڑا جنوں جنوں تھوڑا تھوڑا ہے علم ہے، تو اوہ آہندا میں ہی صحیح ہاں، باقی سارے غلط ہن۔ یا بنی آدم، اے اولاد آدم، یا آدم دی اولاد، خذوا، پہن لیا کرو، زینتکم، اپنا لباس، عند کل مسجد، ہر نماز دے وقت، وکلوا، اور کھاؤ، واشربوا، اور پیو، ولا تسرفوا، اور فضول خرچی نہ کرو۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ خوبصورت لباس پہن کے نماز پڑھے، یعنی جیہڑا کہ اک نماز وچ ستر عورت ہوندا ہے، اتنا لباس تسی پا کے، بلکہ بہتر تے ایہہ ہے کہ سنت طریقہ ہے کہ اچھے لباس وچ تسی نماز پڑھو۔ تے اگر تہاڈے کول وقت ہے کہ تہاڈے کول لباس نہیں، پورا نہیں ہے، لیکن کم از کم اتنا ہونا چاہیدا کہ جس دے نال ستر عورت ہے، اوہ تہاڈا پورا ہونا چاہیدا۔ اللہ تعالیٰ فرماندے، ہر نماز دے ٹائم تے تسی اچھا لباس پہن کے تے نماز ادا کرو، اور کھاؤ اور پیو، جو جو کہ اللہ نے تہانوں نعمتاں دتیاں، کھاؤ پیو، فضول خرچی نہ کرو، اللہ دے راستے چ خرچ کرو، دین واسطے خرچ کرو، مدد وچ خرچ کرو، فلاحی کماں چ خرچ کرو۔ انہ لا یحب المسرفین، بے شک اللہ تعالیٰ فضول خرچی کرنے والیاں نوں پسند نہیں کردا۔ فضول خرچی دیاں ڈھیر ساریاں مثالاں، تے باقی گلاں تے سارے بندے بھل جاندے نیں۔ فضول خرچی ہوئی ہے، فضول خرچی ہے، جس ویلے اللہ دی راہ وچ خرچ کرنا ہوندا تے اس وقت صحیح یاد آندا نے کہ اللہ تعالیٰ دا حکم ہے فضول خرچی نہ کرو۔ جس ویلے شادی کرنی ہے، اس وقت کوئی فضول خرچی دا یاد ہی کوئی نہیں رہندا۔ ہر اوہ کم کرنا ہے، کروڑاں، لکھاں کروڑاں لانے، لیکن جس ویلے اللہ دی راہ وچ دینے تے 100، 50، کیونکہ فضول خرچی فیر یاد آ جاندی۔ اللہ تعالیٰ دی ذات سانوں جیہڑا نا صحیح سمجھ عطا فرمائے اور دین دے صحیح عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام، شمع۔